رب تعالیٰ نے کیا ایمان والا میں ڈر میرے کولوں دوستی کر سچیاں دی یا اللہ سچا کون ہے؟ رب تعالیٰ نے فرمایا 4 جماعتاں سچیاں دیاں جماعتاں نے یا اللہ کیڑیاں کیڑیاں نے؟ رب تعالیٰ نے فرمایا اگر نماز وچ دعا کرنے یا اللہ انہاں لوگاں دے رستے تے چلا جنہاں تے تو انعام فرمایا وے سن انعام یافتہ کون نے؟ رب تعالیٰ نے فرمایا انعام اللہ علیہم من النبیین، پہلی جماعت میرے نبیاں دی جماعت ہے۔ نبی وڈیاں حوصلیاں والے وڈیاں جگریاں والے ہوندے نے، صبر والے ہوندے نے، استقامت والے ہوندے نے، انہاں دے مصائب دے پہاڑ آ جان تکلیفاں آ جان اللہ دے نبیاں دا سیوا ہوندے ہر حال وچ رب دی رضا تے راضی رہندے نے، او دا شکر ادا کردے نے۔ بھائیو ذرا تاریخ پڑھ کے ویکھو نا، حضرت جناب ایوب علیہ السلام رب تعالیٰ نے دولت دیتی ہے، مال دیتا وے، سب کچھ دیتا وے، باغات دیتے نے، بیویاں دیتیاں نے، شہرت دیتی ہے، میرے ویرو اللہ دا شکر ادا پہ کر دینے۔ پھر اللہ تعالیٰ نے کیا ایوب ہن میں دیکھ کے آزمایا وے، ہن دیکھی میں لے کے آزماواں گا۔ اللہ دا نبی مصلی تے تشریف فرماوے، آن والے نے خبر دیتی یا نبی اللہ غضب ہو گیا ہے، غیب چوں آگ آئیے، آپ دے باغات جل گئے نے، مال اجڑ گیا وے، باغ لٹ گیا وے، واہ نبی تیری عظمت تو قربان جاواں، شکوہ نہیں کیتا، شکایت نہیں کیتی، بلکہ اپنی جبین اللہ دی بارگاہ میں جھکا کے کیا الحمدللہ رب العالمین۔ واہ نبی تیری عظمت تو قربان جاواں، تیرے رتبے تو قربان جاواں، کیونکہ عزتاں والے ہوندے نے رب دے رسول۔ پہلی جماعت اللہ نے فرمایا میرے نبیاں دی جماعت ہے، اطلاع دین والے نے اطلاع دیتی یا نبی اللہ غضب ہو گیا وے، زلزلہ آیا وے، زمین پھٹ گئی ہے، دھماکہ ہو گیا وے، آپ دا مکان گر گیا وے، اولاد مر گئی ہے، گھر دا گھر تباہ ہو گیا وے۔ اللہ دے پیغمبر نے عرض کی تھی الحمدللہ رب العالمین۔ میرے ویرو نبی دے میلاد وچ سبق لے کے جاویو، نبیاں دی زندگی درس پہ دیندی ہے۔ اللہ تعالیٰ نے قرآن وچ جا پجا نبیاں دا ذکر کیتا ہے، پڑھو انہاں نوں نصیحت حاصل کرو۔ میرے ویرو پھر رب نے پتر بھی لے کے آزمایا، جائیداد بھی لے لیتی، مال بھی لے لیتا، باغات بھی لے لیتے، جناب ایوب دے جسم وچ کیڑے پا دیتے۔ میرے ویرو بیماری اتنی پھیل گئی کہ لوگاں نے جناب ایوب نو بوری تے پا کے گراں چو باہر جنگل میں چھوڑ دیتا۔ شاگرد چلے گئے، بچے کوئی نہیں، بیویاں کوئی نہیں، ایک فرما بردار بیوی رہ گئی، صبح لٹا کے جان دیئے، شامی آن کے پاسا بدل دیئے۔ میرے ویرو کئی سال ایوب دے بیماری وچ گزر گئے، حتیٰ کی بیماری اتنی بڑھ گئی کہ کیڑے زبان تے آ گئے۔ ایوب دے منچو جدو باہر نکلے، رو کی عرض کیتی مولا کدے تیرے کلو کچھ منگیا نہیں، مولا کیڑے زبان تے آ گئے نے، ایک دعا پیا کرنے یا اللہ سر تو لے کے پیرا تک باویں پورا جسم اگ جائے، پر مولا میرے دماغ نو سلامت رکھی، میری زبان نو سلامت رکھی۔ کیوں مولا اے دماغ ٹھیک روے گا، ادھے وچ تیری یاد روے گی، زبان سلامت روے گی، تیرے نام دیاں تسبیحاں پڑھدا رہاں گا۔ میرے ویرو توجہ کریو، جنہاں تے غربت غریبی آ جاندی ہے، اللہ دی طرف امتحان آ جاندہ ہے، نبی دی تاریخ پڑھو، نبی دی زندگی والمطالعہ فرماؤ۔ رب نے کہ ایوب شان دیتی سی، مال دیتا سی، اولاد دیتی سی، سب کچھ لے لیتا وے، کیڑے پائے نے، سر تو لے کے پیرا تک بیماری آ گئی ہے۔ ہن سنا تیرا کی حال ہے، چاہیے ایسی پیغمبر شکوا کر دے، شکایت کر دے، آہو بکا کر دے، پرواہ نبی تیری عظمت تو قربان جاواں، اس
حالت وچ بھی اللہ دے پیغمبر نے عرض کی تھی الحمدللہ رب العالمین۔ قربان جاواں میرے ویرو ذرا توجہ کریو نا، نبیاں دا صبر ویکھو، کیونکہ پہلی جماعت اللہ دی انعام یافتہ لوگاں دی، رب دے محبوباں دی، نبیاں دی جماعت۔ میرے ویرو توجہ کریو نا، خیال کریو نا، حضرت جناب یعقوب علیہ السلام دی تاریخ پڑھو۔ پتر وچھوڑا پہ گیا باپ دے بیٹے دے درمیان، کئی سال تک نبی روندا رہیا، پتر دی جدائی وچ اکھاں دی بینائی چلی گئی، جدوں اکھاں دی بینائی بھی چلی گئی، رب نے کیا میرے سونے یعقوب سنا نہ تیرا کی حال ہے، مولا جو تیریاں حکمتاں دے راز نے میں نہیں جاندا، مولا پتر جدا ہو گیا ہے، عرصہ ہو گیا ہے پتر دی جدائی وچ روندیاں، اکھاں دی بینائی چلی گئی ہے، پر مولا اس حالت وچ بھی تیرا بندہ پیا کہندے الحمدللہ رب العالمین۔ میرے ویرو ذرا توجہ کریو نا، صبر والی جماعت، ہمت والی جماعت، حوصلیاں والی جماعت، استقامت والی جماعت، پہلی جماعت رب دے نبیاں دی۔ ہن اپنے نبی والا ہونا، اپنے نبی والا ہونا۔ میرے ویرو نبی پاک نو جادوگر کیا گیا، دیوانہ کیا گیا، رحمت للعالمین نبی نو پتھر مارے گئے، رستے وچ کانٹے بچھائے گئے، آپ دے گندیاں اوجریاں سٹیاں گئیاں، جادوگر تے دیوانہ کیا گیا، طائف والے نے پتھر مارے، لہو لہان کر دیتا، نبی پاک دے نالین مبارک بھی خون نال تر ہو گئے۔ جدو کملی والے دی یہ حالت ہو گئی، میرے ویرو اللہ تعالیٰ نے کیا جا جبریل یار کل پوچھ محبوبہ جے کمیں تے پہاڑاں نو ٹکرایا جائے، اے بستی والے تباہ ہو جان گے، پرواہ کریم تیرے حوصلے تو قربان جاواں، تیرے صبر تو قربان جاواں، کملی والے تیری استقامت کو قربان جاواں۔ جس نبی دے میلاد وچ بیٹھی ہوئے ہو، نبی پاک کل جبریل آئے، آقا منگو نہ بددعا عذاب آئے گا، یہ سن کر جبریل سے میرے نبی نے فرمایا، لوسر والو، گرد و نوا والو، انجمن تاجدار دیدار تاجدار مدینہ دی محفل وچ آن والیو، حضرت قبلہ پیر صاحب دی میت وچ بہن والیو، یہ سن کر جبریل سے ہم سب کے نبی نے فرمایا، یہ سن کر جبریل سے میرے نبی نے فرمایا کہ میں اس دہر میں جبریل نے عرض کی تھی آقا کچھ تے منگونا، رحمت للعالمین نبی نے ہاتھ اٹھا لیتے، دعا کی تھی، کیڑی دعا کی تھی، الہی رحم فرما ان طائف کے مکینوں پری، اور مولا پھول برسا دے ان پتھر والی زمینوں پری۔ یا اللہ جنہ میں نو پتھر مارے نے مولا انہاں تے زحمت نہیں بلکہ رحمت برسا دے، رحمت برسا دے۔ قربان جاواں دوستو توجہ کریو، حوصلہ تے ہمت تے صبر تے استقامت ویکھو۔ ام المومنین حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمادیاں نے نبی پاک دے گھر وچ میں آئی، ایک مہینہ کی کر نبی پاک دے گھر دی چل کدے نہیں جلی سی، کچھ ہونا ہی نہیں تے کی پکانا سی۔ واہ کملی والے تیرے صبر تو قربان جاواں، او نبی جے دے پیر دی ٹھوکر وچ کیسر و کسرا دے تاج موجود نے، کافر بھی کہنے اگر تو اللہ دا نبی ہے رب نے تینو غریب کیوں رکھی ہے؟ اللہ نے فرمایا محبوبہ جے کہیں میں او دا پہاڑ تیرے واسطے سونا بڑھا کے تیرے نال ٹورا، پر کملی والے نے عرض کی تھی مولا جس حالت وچ میں نو رکھیا بھی تیرا نبی تیرا شکر ادا کر دے اور پیا کر دے، الحمدللہ رب العالمین۔ اللہ اکبر،
رب تعالیٰ نے کیا پہلی جماعت میرے نبیوں دی جماعت ہے یا اللہ دوجی جماعت کے لیے رب تعالیٰ نے فرمایا والصدیقین والشہداء والصالحین دوجی جماعت میرے صدیقان دی جماعت ہے تیجی جماعت میرے شہیدان دی جماعت ہے چوتھی جماعت صالحینہ دی جماعت ہے متقی پرہیزگاراں دی جماعت ہے اے چار جماعتاں سچیاں دیاں جماعتاں نے سنی تینوں مبارک ہوئے اللہ دے نبیاں نال بھی پیار کرنا میں صدیقاں نال بھی پیار کرنا میں شہیداں نال بھی پیار کرنا میں نالے متقی پرہیزگاراں دا بھی نیاز مندے اللہ دے جڑے جڑے محبوب نے سنی دے سراں دے